اندر جلی گئی ہے. اس تو بعد دودھ پلائی دی رسم وہ قدم قدم تے رسماں اور تائیں تے اسی آنے پھرنے اور زنا 500 چی ہو جاندہ ہے تے نکاح 5 لاکھ چے بھی نہیں ہوندہ. میرے معاشرے دے اندر زنا آسان ہو گیا ہے تے نکاح مشکل کر دیتا گیا ہے. زنا تائیں تے میری نوجوان نسل تباہ ہو گئی, اے برباد ہو گئی, ختم ہو گئے نوجوان, زانی ہو گئے نوجوان, شرابی ہو گئے نوجوان, ختم ہو گئے نوجوان. ہائے ہائے در جناب والا زنا آسان ہے تے نکاح مشکل ہے. ہن دودھ پلائی دی رسم میں پھر بھی لڑکیاں آ رہی ہیں, لڑکیاں قدم قدم تے رب دی نافرمانی ہے. اے جناب والا ہن جی اینے پیسے دیو, اے فلانا گفٹ کھولو, اے فلان کام کرو, اے سارا کچھ جناب والا قدم قدم تے میرے رحمان دیاں نافرمانیاں ہو رہی نے. اور نکاح ہوئے حضرت سیدہ زہرا دا اور میں آنا ایک کائنات دا حسین ترین جوڑا ہے. حضرت سیدہ فاطمہ تے حضرت حیدر کرار دا جوڑا ہے. اور کتے ایک موقع میں نو وخا دے جتے ایویں دیاں رسمہ کی دیاں اور اونا دا بھی تے نکاح ہوئے نا وہ سادگی چی ہوئے. اور تیرا کیوں نہیں ہے جو ہو سکتا, کیونکہ تیرا ناکی نہیں رہندا, تو لوکاں نو وکھانا ہے, تو لوکاں نو دسنا ہے کہ اسی ایڈے امیر ہاں, اسی پیسے والے ہاں, اسی ایڈے دے کنجر خانے کریا کرنے ہاں. آؤ اینا تو بچ جاؤ سونیا, یاد رکھ لے اینا کنجر خانے تو بچیں گا تے نکاح تو بعد برکت ہوئے گی. رب دی نافرمانی تو بچیں گا تے جس نویں جوڑے دا نکاح ہوئے انہاں دے گھر دے اندر اللہ خیر کرے گا, انہاں جے پیار تے محبت پائے گا, اللہ پاک انہاں دی قدم قدم تے مدد کرے گا. تے یاد رکھ جے ہر قدم تے رحمان دی نافرمانی, قدم قدم تے رب نو ناراض کرے گا تے سونیا پھر جناب وہ ڈر مک جاندا بندے دا جدوں بندہ ایویں دے کم کردا ہے اللہ دی نافرمانی. قرآن آندا ہے فرمایا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا. آئیے تھوڑا جا اگے چلیے ذرا گل مختصر کریے سونیا. ادھر جناب والا نکاح ہو گیا ہے تے خامد انہوں اپنی بیوی دی فکر کوئی نہ, بیوی دا پرواہ کوئی نہ, اپنی بیوی نہ چنگا سلوک کر دیں کوئی نہیں. بیوی نہ جناب والا بیوی مذاق بن کے رہ گئی, بیوی تینجے جی میں غلام بنا کے لیا دیئے, بیوی تینجے جی میں نکرانی بنا کے لیا دیئے. آئیے ذرا غور کرنا ہے میرے معاشرے دے اندر ہندہ کیے اے یارانو مل دے تے مسکرا کے مل دے, کاروبار کر دے تے مسکرا کے کر دے, کسٹمر ڈیل کر دے تے مسکرا کے کر دے. جڑے ویلے اپنے گھر دی اندر ہوندا ہے لوگ بار تعریفاں کردے نے, اے دا اخلاق بڑا سونا ہے, اے دی زبان بڑی میٹھی ہے, اے زبان دا بڑا چنگا ہے. تے جڑے میرے گھر ہوندا ہے بیوی نو جناب گالاں کڈدا ہے, بیوی نو نکی نکی گل تے نکتا چینیاں کردا پھردا ہے, بیوی نو کتے سختیاں کردا پھردا ہے, بیوی نہ مندی تے گندی تے غلیظت والی زبان استعمال کردا ہے. اوے آ میں تینوں نبی پاک دی ایک حدیث سناواں, حدیث سن ذرا دھیان کرنا. میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آپ پہلا حق خامندہ کہ خامندہ اپنی بیوی نال گل کرے تے نرمی نال کرے, پیار نال کرے تے اخلاق نال کرے, مٹھی زبان نال کرے تے آرام نال کرے. ادھر نبی پاک فرماندے نے فرمایا تواڈے وچوں سب تو بہترین او بندہ ہے جڑا اخلاق دے لحاظ نال اپنے گھر والیاں واسطے بہتر ہے. گل دی سمجھ آئی جے کوئی نہ,
وہ آئی جے بھائی شیر نہیں سنانا پہ حدیث سنانا پہ سمجھ آئی جے کوئی نہ فرمایا تو آڈے چو بہتر بخاری مسلم دی روایت جے فرمایا تو آڈے چو سب نالو عظیم بندہ ہوئے اور بہتر بندہ ہوئے جیڑا اپنے گھر والے نال اخلاق دے لحاظ نال اچھا ہے زبان دے لحاظ نال اچھا ہے تے میرے آقا فرماندے نے میں محمد اپنے گھر والے نال اخلاق نال سب نالوں اچھا وا اخلاق دے لحاظ نال سب نالوں بہتر آئیے ذرا غور کرنا ذرا دھیان کرتے جانا سونیا میں پیغام دیاں گا اپنی بیوی نال پیار کریا کر آج جناب والا اے نوجوان نکاح بھی کر دے سچی گل ایڈا گڈا گندا معاشرہ ہو گیا باہر جناب عشق مشوقیاں نبھاندا پھردا ہے غیر محرم نال یاریاں لاندا پھردا ہے اور میں دسنا جانا اور یاری لانیاں تے رحمان نال لال ہے یاری لانیاں تے قرآن نال لال ہے اپنی بیوی نال پیار کریا کر ایدہ خیال کریا کر ایدے نہ محبت کریا کر غور کرنا ذرا دھیان کر دے جانا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت حکیم بن معاویہ انہا جناب نبی پاک کو سوال کیتا سونیا اے تے دسونا ساڑھے تے ساڑھیاں بیویاں دا حق کیے اسی کیویں دا برتاؤ کریے تے میرے آقا فرمان دینے فرمایا اور پروانیاں جو آپ کھانے اپنی بیوی نو کھلایا کر جو آپ پہننے اپنی بیوی نو پہنایا کر اپنی بیوی نہ نرمیاں کریا کر بیوی دے ماں باپ دی عزت کریا کر بیوی دے پیڑا پائیاں دا احترام کریا کر بیوی دے پیڑا پائیاں نو تحفے تحائف دے آ کر فرمایا انہاں دی عزت کریا کر اپنی بیوی نہ نرمی نال پیش آیا کر اپنی بیوی نو بیوی دا خیال کریا کر ہر معاملے دے اندر فکر کریا کر آج جناب اساں کی کرنے ہیں بار یاران نال پارٹیاں چل دیاں نے بیاں بار یاران نال ریسٹورنٹ چے انجوائے ہو رہا ہے بیوی نو ہوئی کار دی دال تے سبزی کھا کھا کے مر جائے نبی پاک نے فرمایا جو آپ کھانے اپنی بیوی نو کھلایا کر جو آپ پہنے سونا لباس پہنے اپنی بیوی نو سونا لباس پہنایا کر غور کرتے جانا ذرا دھیان کرتے جانا ایک تے جناب والا خامد نے حق ادا کرنے نے بیوی دے آہن ذرا بیوی دا حق کیے بیوی نے خامد دے کنہ حقوقاں دا خیال کرنے ذرا غور کرتے جانا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرمان دینے فرمایا دنیا والے ہو کائنات دے لوگو فرمایا جس عورت دے اندر جیڑی رمضان دے روزے رکھ دیئے 5 ٹائم نماز پڑھ دیئے اپنے خاوند دی فرما برداری کر دیئے اپنے خاوند دی خدمت کر دیئے اپنے خاوند دی اطاعت کر دیئے اپنے خاوند دی سیوا کر دیئے اپنے آپ نو ڈام کے رکھ دیئے کیونکہ خاوند دی عزت اپنے آپ اپنی عزت اپنی آبرو دا خیال رکھ دیئے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ پاک ایسی عورت نو بغیر حسابوں اپنی جنت دا داخلہ عطا کر دے گا کیا کو سبحان اللہ اور ہونتے کہہ لو ان بیبیاں دی گل ہے اچھیا کو سبحان اللہ فرمایا اللہ پاک ایسی عورت نو جنت دا داخلہ دے گا اور ماں تے بہنوں سنیا جدرا تسی بھی جتنے آئے ہو اپنے کران دے اندر اس حدیث نو کو جاؤ نا اور صرف جنت ہی نہیں ہو بلکہ فرمایا جنت دے 8 دروازے اس عورت نو آوازہ مارن گے ادھروں لنگ جاؤ بابو صلاح بھی آوازہ مارے گا بابو ریان بھی آوازہ مارے گا بابو جہاد بھی آوازہ مارے گا اے میرے پیغمبر نے وہ ایڈی عظیم رتبے والی عورت جیڑی جناب والا اپنے خاوند دی فرما برداری اطاعت خدمت کر دی غور کر